تو میں چونکہ خطیب ہاں، میں انشاءاللہ 2 گھنٹے والی تقریر تو انہوں آدھے گھنٹے چی سنا دینا. اج میں تو ہنوں روز محشر اور محشر دا میدان شفاعت مصطفیٰ دا بیان انہا کیا سنا دیو. یہ بہت طویل عنوان ہے مگر میں مختصر عرض کرنا ہے. کونین والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جب قیامت آوے گی تو رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سارے تو پہلے میں اپنی قبر انور جو باہر تشریف لے کے آواں گا. یہ بھی میرے آقا علیہ السلام دا شرف ہے کہ حضور نے فرمایا سب تو پہلے قبر جو میں باہر تشریف لے کے آواں گا. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگ جدو قبرہ چو باہر آون گے تو اپنے اپنے عمال دیاں پنڈا نال اٹھا کے تے اعلان ہو جائے گا کہ محشر دے میدان وال چلو. چونکہ ساری زمین محشر دا میدان بن جائے گی، سارے لوگ میدان محشر اچھ اکٹھے ہو جاون گے. محشر کہندے بھی انہوں نے جتھے اکٹھے ہون دی جگہ ساری کائنات ایک جگہ اکٹھی ہو جائے گی. سورج سوا نیزے تے آ جائے گا، دلان دے اندر عجیب وحشت اور دہشت دا عالم ہوئے گا. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگانوں خوف کی وجہ تو اتنا پسینہ آوے گا کہ کنہ دی لو تک لوگ اپنے پسینے میں جو ڈوب دے ہون گے. عجیب منظر تے ہزارہ سال اسے منظر چی گزر جاون گے. گرامی قدر حضرات، قیامت عجیب وحشتناک منظر اللہ نے قرآن مجید جو بیان فرمائے. پڑھا قرآن میں تو انہوں بار بار نہیں کہنا سبحان اللہ کہ وہ ایکو واری کہاں گا. جنہی شکیل خان قادری صاحب نے محنت فرمائی ہے وہ ساری محنت دا ایکو واری سبحان اللہ بول کے وہ کھاؤ بولا. جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی لے کے آیا سا وہ اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے بولے سبحان اللہ. اللہ کریم نے رجا فرمائی یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنی. پروردگار نے رجا فرمایا قیامت دن ایسا دن ہوئے گا اس دن باپ اپنے پتر دے کا منایا ہوئے گا، ماں اپنی اولاد نو چھڑ جاوے گی، یار یارہ نو چھڑ جان گے، بھائی اپنے بھائیاں نو چھوڑ جان گے. اللہ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. پروردگار نے فرمایا انسان دے ہاتھ بھی او دے خلاف ہو جان گے، او دے پیر او دے خلاف گواہی دین گے. اللہ نے رجا فرمایا اس دن بابا بنے گا، نہ ماں بنے گی، نہ یار بنن گے، نہ بھائی بنن گے. انسان دے اپنے عذاب بھی او دے خلاف ہو جان گے. نوجوان لوگ اپنے گناہاں دیاں پنڈاں اٹھا کے اپنے پسینے دے اندر ڈوب دے ہون گے. ہزاراں سال گزر جان گے، ہزاراں سال گزر جان گے. پھر ایسا منظر بھی آوے گا کہ ہر نظر کانپ جائے کہ محشر کے دن خوف سے ہر گلے جا دہل جائے گا. اڑ کر کالی کملی وہ آ جائیں گے، سارے محشر کا نقشہ بدل جائے گا. اڑ کر کالی کملی وہ آ جائیں گے، سارے محشر کا نقشہ بدل جائے گا. امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں ہزارہ سال گزر جان گے، محشر کے میدان چ دنیا پریشان ہوئے گی. سارے کہیں گے آؤ بابا آدم دے کول چلنے آؤ. عرض کریں گے بابا جان تہاڈی اولاد بڑی پریشان ہے، ذرا اللہ دی بارگاہ سفارش کرے آج. ساری دنیا کٹھیوں کے بابے آدم دے کول آوے گی. حضرت بابا آدم فرمان گے اذهبوا الى غیری، جاؤ کسے اور کل چلے جاؤ، میں نو تے اپنی پئی ہیں.
پوچھیا جاوے گا اللہ نے تو انہوں اپنے ہتھا دے نال بنایا فرشتیاں کو سانو سجدے کرائے میں اسی کیوں فکر پہ کرتے ہو آپ فرمان گے اللہ نے فرمایا سی وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ اس درخت نیڑے نہ ہو جاویں میں او دانا کھا بیٹھا جی اجی اللہ نے پوچھ لیا دانا کیوں کھاتا سی کی جواب دیواں گا لوگ کہیں گے او حضرت نوح علیہ السلام کل چلنے آئے عرض کریں گے نبی اللہ دے بڑے برگزیدہ دے لاڈلے نبی ہو جنا اللہ دی بارگاہ سفارش کرے آج فرمان گے اذهبوا الی غیری جاؤ کسے اور کل چلے جاؤ مینوں تے اپنی پئی ہے پوچھیا جاوے گا تو انو کا دیاں فکران آپ فرمان کے جے اللہ نے پوچھ لیا اپنے کافر پتر دی سفارش کیوں کی دی سی نکی جواب دیواں گا او لوگ کہیں گے ابراہیم کل چلنے آئے ابراہیم بھی آکھن گے اذهبوا الی غیری جاؤ کسے اور کل چلے جاؤ مینوں اپنی پئی ہے پوچھیا جاوے گا ابراہیم تو انو کیوں فکران آپ فرمان کے میں اللہ دی بارگاہ تے عرض کی دیسی فَمَنْ تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ اللہ دی بارگاہ تے عرض کی دیسی یا اللہ چنگے میرے نے مندر تیرے نے اللہ نے پوچھ لینا ہے آج مدیاں تے گناہگاراں دے نال کیوں آئے ہو نکی جواب دیواں گا لوگ کہیں گے او موسیٰ کل چلنے آؤ موسیٰ بھی فرمان کے میں نے اپنی پئی ہوئی ہے اللہ نے پوچھ لیا قبطی نو کیوں مارے اسی میں کی جواب دیواں گا لوگی کہیں گے او عیسیٰ دے کول چلنے آئے ساری کائنات عیسیٰ دے کولے آ جائے گی تے عرض کرانگے نبی اللہ ذرا سفارش کرے آجے آپ فرمان گے نا میں نے اپنی پئی ہوئی ہے دو کہیں گے پھر کتھے جائیے عیسیٰ فرمان گے میں اے نہیں کہندا جاؤ غیر دیکھو او میں او دیکھو لے چلنا جدی رب نے کدے ٹالی نہیں عیسیٰ سارے نبیاں نو لے کے ساری امتاں نو لے کے جدو کملی والے دی بارگاہ جاؤنے گے اسی سارے نبی پاک دی بارگاہ چے عرض کرانگے نانیر وگایا بن دیئے نہ دکھڑے سنا یا بن دیئے اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا بن دیئے ایک باری سارے پڑھے آجے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا میرے کو ٹائم تھوڑا ہے میں تھوڑی تقریر نہیں کرنی میں تقریر چوکھی کرنی ہے پر ٹائم تھوڑا لگانا اتھے پڑھو یا نہ پڑھو میں نو قسم رب محمد دی تینو حشر والے دن پڑھنا پڑھنا ہے کہ اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنائے بن دیئے گل تیرے بنایا بیٹا بیٹھ جو بسم اللہ میرا پتر گل تیرے بنایا اچھا جدی نہیں نہ بن دی او دی تے واقعی نہیں بننی پر جدی مصطفیٰ دے بوئے تے ہی بننی ہے اے میں ممبر رسول تے بیٹھ کے تو انہوں حدیث پاک نہیں بلکہ کئی احادیث دا مفہوم سنا رہے ہیں کہ تھیارے قیامت نو نبیاں نے بھی کہنا کہ گل تیرے بنائیں انج نہیں بننی بھائی اچھا بولو گل تیرے بنایا پھر بولے جے گل تیرے بنایا اپنا تے نازے دا ہاتھ کڑا کر کے لہرا کے ذرا معاشر دا اکھا بند کر کے تصور تے کرو جدو ماں باپ یار بیلی سجن کوئی کام نہیں ہونا وہ تو ایک کوئی مدینے دا تاجدار ہوئے گا نوجوانہ معاشر دے میدان اندر جدو سارے نبی کہندے آنگے نفسی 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 ہائے میری جان ہائے میری جان ہائے میری جان جدو نبی نفسی نفسی کہندے آنگے میرا کملی والا ہے اتھے بھی امتی امتی کہندے
نبی تے ہر سان امتی آکھے تے امتی نہ آکھے اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا. اور میں ایک اور وضاحت عرض کر دے ماں ویکھو 15 صدیاں گزر گئیاں اے حدیث مسلمانہ نو سن دیاں تے بیان کر دیاں. سوچن والی گل اے کہ ایک نبی دی بارگاہ چ جانا ہے کدے آدم کو. اور امام غزالی فرماتے ہیں کہ ایک نبی تو لے کے دوسرے نبی تک جاندیاں 1000 سال لگ جائے گا. کتنا؟ آدم تو لے کے نوح علیہ السلام نو ڈھونڈن تک 1000 سال لگنا ہے. نوح تو لے کے ابراہیم تک 1000 سال گزر جانا ہے. 1000 سال ایک نبی تو دوسرے نبی تک جاندیاں لگ جانا ہے. تو یار ایتھے تے نبیاں کو منگیے تے لوگ کہندے نے شرک ہو جاندا ہے. ولیاں دے بوئے داتا صاحب جائیے تے کہندے شرک ہو جاندا ہے. پوچھے کیوں؟ کہندے نے اللہ کو منگو تے اوتھے تے رب سامنے ہوے گا, ایتھے تے نظر بھی نہیں آوندا, اوتھے تے سامنے, اوتھے کیوں نہیں ڈائریکٹ جا رہے؟ پھر شاہ جی 1,24,000 کم و بیش نبی بھی اوتھے ہی ہون گے تے نبیاں کولوں ہی منگن گے سارے. نبیاں کولوں تے شرک دا تصور بھی نہیں کس نو ہونا کہ اللہ نو چھڑ کے نبیاں کو لا رہے ہیں. کسی نے بھی شرک دا خیال نہیں ہونا کہ اللہ دی بجائے نبیوں کو لا رہے ہیں. نبیاں پتہ کی کہنا اذهبوا الى غیری پر جدو ہونا نا آخر تے کملی والے کو عرض کی دیا اللہ جگہ پتہ ہے آخر تے غلط کملی والے کو بننی ہے. پھر کدی آدم کل کیوں جا رہے ہیں, کدی نوح کل, کدی ابراہیم, کدی موسیٰ تے عیسیٰ کل کیوں؟ اللہ نے فرمایا کملی والے دی غلاماں تساں تے سارے نبی نہیں ویکھے, قیامت میدان وچ سارے نبی کٹھے ہون گے, ایک ایک کر کے سارے نبی ویکھ کے آیا جے تے آخر تے کملی والا ویکھے آ جائے تو انو خبر ہو جائے گی اللہ نے سارے نبیاں نو جڑے کمال بکھو بکھ دیتے نے او سارے کٹھے کر کے وچ اور ملا کے محمدی جولی وچ پا دیتے. آج سارے نبیاں نو ویکھو, سارے نبی ایک جگہ کٹھے نے تے آخر تے جدو کملی والا ویکھو گے نا پھر اپنے مقدرہ تے معاشر نو بھی ناد کرے آجے رب نے ایڈے سونے نبی دا غلام بنایا ہے, ایڈے سونے آقا دا غلام بنایا ہے. تو آؤ سارے مل کے پڑھیے اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا. کیتا ہے کہ انٹرنیٹ تے موجود ہے تقریباً 2.25 گھنٹے 3.5 گھنٹے چ غالباً میں پوری تقریر کیتی سی مگر پوری پھر بھی نہیں سی ہوئی تے میں 3.5 گھنٹے دی تقریر نو ادھے گھنٹے چ سناون لگا. تہاڈا پھر بھی دل نہیں پیا کردا کہ آکھ دئی اللہ دے سونے محبوبہ گل تیرے بنایا ہے. بولیا جے تیرے بنایا کون ہے دیوالی دی بارگاہ جو سارے نبی اپنی امتاں لے کے آ جاؤں گے تے میرے نبی نے فرمانا رو نہ میرے پیچھے پیچھے آ جاؤ. میرے تھوڑا حولا بولو باہر آواز نہ جائے. میرے آسان کر کے عرض کرا گرمیاں کی چھٹیاں ہوں نا سکول تے شاہ جی بچہ سارا دن باہر کھیلدا رہے تے جدوں مغرب دی اذان ہوے تے اندھیرا ہوے نا تے بچے نو خیال آندا او ہو اج تے گھر گئے ہی نہیں, اج تے بڑی مار پانی ہے. سارا دن کھیڑدا رہیا تے بچے اج کل دے بڑے سیانے نے بچے گھر نہیں نہ جاندے او چاچو دے گھر چلے جاندے نے ہے نا, یا اپنے ابو دے یار دے گھر چلے جاندے نے تے جا کے کہندے نے چاچا جی اج میں سارا دن باہر کھیلدا رہیا تے میں گھر نہیں گیا تے مینوں یاد نہیں رہیا تے مار بڑی پانی ہے تے ابو اج بڑے غصے چ ہون گے تے جے کدے اج بچاؤ نا تے چاچا کہندا چل آ جا میرے پیچھے پیچھے آ جا, میرے پیچھے پیچھے آ جا. چاچا جدو بچے نو گھر لے کے جاوے تے باپ ڈنڈا پکڑ کے کھڑا ہوندا تیار کہ کدوں آوے تے اجن میں مارا. باپ دی نگاہ جدو بچے تے پوے تے بچہ کہندا آ ذرا ادھر اج میں تیرا علاج کراں تے ابو دا یار پتہ کی بچے نو پیچھے چھپا کے کہندا چل اج معاف کر دینا اگوں نہیں کردا, اگوں نہیں کرے گا تے اج معاف کر دے, اج میں آیا نا, اج میں آیا نا. اولیں دے والی بلا تشبیہ عرض کر رہے ہیں فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ میرے پیچھے پیچھے آ جاؤ. جدو اللہ دی بارگاہ تے پہنچنا ہے اللہ کہنا سونے
تو درمیان جو ہٹ جاؤ اج انہاں دی خیر کوئی نہیں تے میرے نبی نے عرض کرنی ہے یا اللہ اج معافی دے دے اگوں نہیں کر دے اج معاف کر دے اگوں نہیں کر دے اج میں آیا نا لے کے میں وہ جی میں چاچا کہندے نا چل دے ول نہیں اج میرے ول ویکھ لے تے معاف کر دے میں آیا نا تے جدے نال آ جائے کملی والا پھر رب نے تے انہوں کچھ نہیں نہ کہنا جدے نال کملی والا ہی آ جاوے میرے آقا علیہ السلام نے فرمایا پھر میں خدا دے عرش دے سائے تھلے حضور نے فرمایا میں سجدہ کرانگا بھائی چپ کر جو حضور دا ذکر ہون دے بس کرو میرا حضور دا ذکر نبی پاک نے فرمایا میں خدا دے عرش دے نیچے پھر سجدہ کرانگا گرامی قدر رات میں درانگے جو پیش کرنا انہا گناہگار جو محشر میں شاہ جی میں چاند مصریاں جی سور محشر دا منظر بیان کر دے میں گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمائے گا کملی والے کیوں پہ رونا ہے میرے آقا کہنے گا یا اللہ جب میرے گناہگار امتی آئے نے کی بنے گا تے اللہ فرمائے گا سونیا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے میرے نبی فرمائے میں سجدہ کروں گا تے زلفاں مصطفیٰ دیاں کھل جان گیا جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے وہ بولے سبحان اللہ شاہ جی ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ چ حضور نے فرمایا جبریل اللہ نے تینوں کی شانہ عطا کیتیاں نے عرض کیتی یا رسول اللہ میرے نا اللہ نے جسم میں 360 پر رکھے نے میں ایک پر کھول دے ماں کہ ساری کائنات میرے پر دے سائے تھلے آ جاتی ہے جبریل تے کیا کہ چلے گئے تے نبی پاک نہ چہرے تے افسردگی دے آثار نے اللہ فرمایا محبوبہ کیوں پریشان ہو عرض کی تھی اے میرے قدم چمدہ ہے تے انہوں انہیاں شانہ کہ ایک پر کھلے تے پوری کائنات دے پر دے سائے تھلے آ جان دیئے تے منوں کی شان دیتی جے یہ دے مقابلے چے میری کی شان ہے اللہ نے فرمایا کملی والا جبریل دا تے تیرا کی مقابلہ ہے اللہ فرمایا سونے انہوں تے تیریاں خدمتہ لئی پیدا کیتا ہے اللہ فرمایا ماداغ دے نینا والے آؤ جبریل دے ایک پر کھولے ساری کائنات دے پردے سائے تھلے ہوں دیئے جدو مشہد میدان آوے گا جدو سورج سوانے دے پہ آ جائے گا کہ کوئی بھی سایہ نہیں ہوئے گا اپنی ظلف دے قوال کھول دیں سارے گناہگار تیری ظلف دے سائے تھلے کھلار کے معاف کر دیں تیری ظلف دے سائے تھلے کھلار کے کائنات دے سارے گناہگار ہی معاف کر دے مانگا میں دینے جی پڑھیا کرنا وہاں کے سنتے ہیں کہ محشر میں جب دھوپ بڑی ہوگی امت تیری اے زلفوں کے
کھڑی ہوگی. معاشر دا میدان ہے جو ہوئے گا کہ حضرت انس ہے میرے نبی دی بارگاہ. عرض کی تھی یا رسول اللہ اینا بڑا معاشر دا میدان ہوئے گا تے میں تو انہوں کتھے ڈھونڈاں گا. حضور نے فرمایا پل صراط تے آ جائیں. پل صراط وہ 500 سال دا پل 500 سال سفر وال نالو بریک تے تلوار تے بلیڈ نالو بھی تیز پل دوزخ دے اوپر رکھیا جاوے گا تے حکم ہوئے گا سارے گزرو لوگ کٹ کٹ کے تے دوزخ چ گردے ہومن گے. میرے نبی نے فرمایا انس جے ملنا ہوئے تے انس اوتھے آ جائیں پل صراط دے کنارے میں نا اوتھے پکڑ پکڑ کے نا میں امتیاں نو پار گزاردا ہوں گا. یہ تے میرے نبی دا مقام ہے نا قیامت دے بانے دن جدو آنے نا ولی اللہ نے فرمانا گزر جان گے. جدو آمن گے نا عبادت گزار اللہ فرمائے گا گزر جان گے. آن گے نا نمازی اللہ فرمائے گزر جان گے. اللہ فرمائے گا حاجی ہو آجو حاجی بھی گزر جان گے. جدو آن گے نا سخی تے گزر جان گے. سارے گزر جان گے. جدو آن گے نا عالم دین اللہ فرمائے گا اے تھے ہی رک جو اور رک جامان گے یا اللہ حکم ہوئے سارے گزرے تے سانو کیوں نہیں جان دے رہے. اللہ فرمائے تُسی یہ تھے کھلو وہ جیڑا واقف ملتا ہے نا پہلے انہوں نے گزار دو تو پھر آپ گزرے آج ہے. یہ تا عالم دین دی قدر ہے. میں تے نبی دی گل پہ کرنا. حضور نے فرمایا انس انج کری پل صراط آ جائے. حضرت انس بھی بڑے سیانے سن نا اگو عرض کر دینے جی جے اوتھے نہ ملاقات تو ہوتے پھر او بھی کملی والا سی. میرے کریم نے اگو فرمایا جے اوتھے ملاقات نہ ہوئی تے پھر انج کری میزان ہوتے آ جائیں جتھے عمل تولے جاندے ہون گے نا اوتھے میں اپنے غلامہ دے وزن ذرا برابر کرا کے تے آسانیاں کراندا ہوں گا. حضرت انس نے اگو عرض کی تھی یا رسول اللہ جی اوتھے بھی ملاقات نہ ہوئی تے پھر میرے نبی نے فرمایا پھر انج کری حوض کوثر تے آ جائیں. حوض کوثر ایک دریا ایک حوض ایک نالا ہوئے گا پانی دا آب تسنیم دا. تے سرکار نے فرمایا کہ دے کنارے تے اینے پیالے ہومن کے جنہیں آسمان دے ستارے نے نا او دے کنارے تے جو پیالے ہومن کے تے فرمایا میں بھر بھر کے پلاندا ہوواں گا. حضور بھر بھر کے مولا علی حضرت ابو بکر حضرت عثمان حضرت علی نو دیندے ہون گے. اے غلاماں نو وندے ہون گے اوندے جاندے حضور دے غلام پانی پیندے ہون گے. اے تاں ہو گئی حدیث پر میں تانوں کی دسنا چاہنا نوجواناں پتہ لگیا معاشر دا میدان ہوے گا. جدو ماں پتر دی نہ بنے گی باپ اپنے بیٹے دا نہ بنے گا یار یارن چھڑ جان گے. انسان دے جسم دی ادا او دے خلاف گواہیاں دے دے ہون گے. اس ویلے میرا کملی والا ایک جگہ کھڑا نہیں ہوئے گا. حضور نے فرمایا کدے پل صراط آ جاواں گا میرے امتی جدو ڈول دے ہون گے تے ادھروں آواز آوے گی کملی والے آ میں ڈگ چلے آ جائے. میرے نبیوں نے سہارا دیں دے ہونے گئے ادھروں آواز آوے گی کملی والے آؤ میرے گناہ نیکیاں تو زیادہ ہو گئے نہیں. حضور دا پلڑا برابر کران دے ہونے گے ادھروں آواز آوے گی کملی والے آؤ میں پیاس نال مر چلے آجے. میرے نبی دوڑ کے ہوتے والے جان دے ہونے گے انہوں پیالے حوضے کوثر دے پلان دے ہونے گے. نوجوانہ پتہ چل گیا آج جڑی دنیا تے محفلائیں دیاں تے یا رسول اللہ دے نعرے پہ لگ دینے اتھے ہی محمد محمد نہیں پیوں دی معاشرہ میں ہر پاسے محمد محمد دیو ہے. معاشر دے میدان چوئی ایک جگہ نہیں ہون گے قیامت نو کملی والے ادھروں آواز آوے گی یا محمد سرکار ادھروں آواز آوے گی کملی والے میں ڈگ چلے آجے. سرکار ادھر جا میں پیاسا رہ گیا جو حضور ادھر واہ سونیا معاشر دے میدان جو ہر پاسے محمد محمد ہوندی ہوئے گی. اے مسجد جو محفل ہوئی انتظامیہ دوستہ کرائی شکیل خان قادری صاحب آئے انہاں آندے آکھا قاری صاحب قرآن پاک دی تلاوت و محفل دا آغاز کرنگے. دنیا تے محفل میلاد ہو دیئے تے آغاز تلاوت قرآن پاک تو ہوندہ ہے.
جدو محشر دے میدان چ محمد دے میلاد دی محفل ہونی ہے نا تے جڑی پہلی آواز ہونی ہے تے آواز ہونی ہے آغاز ہوئے گا تے آواز اللہ دی آوے گی محمد. محشر دے میدان تے سب تو پہلی اللہ دی آواز آوے گی محمد. آغاز محمد دے نام تو ہوئے گا. میرے آقا فرمایا 70,000 بندہ اٹھ کے کھڑا ہو جائے گا. اللہ فرمائے گا تسی کیوں اٹھ کے کھڑے ہوئے ہو؟ وہ کہنے گے جی ساڈا نام محمد ہے. اللہ فرمائے گا میں تے اپنے یار نو آواز ماری سی. وہ کہنے گے جی ساڈا بھی نام محمد ہی ہے. اللہ فرمائے گا جی میں یار اپنے نو آواز ماری پر تواڈے نام یار دے نام ورگے نے. اللہ فرمائے گا میرا محمد ہن اگے اگے لگا جائے تے پیچھے سارے محمد جنت چ لگے جاؤ. انہاں دا نام محمد ہوئے گا بغیر حساب دے قیامت نو جنت چ جاون گے تیری شفاعت تو صدقے. میرے آقا نے فرمایا کہ میں جدو سجدے چ روواں گا نا تے اچانک اللہ دی آواز آوے گی تو کیوں روویں ماہیا. اے بچے 5-7 ہون پر جڑا جلدی رو پوے نا ماں پتہ کی کر دیے گھر چ شاہ جی چنگا چوکھا پکایا ہوئے تے سارے نو ماں دے کے تو جڑا رو پیندا نا او دے لئی وکھرا بھی رکھ لیندی ہے. ماں نو پتہ ہوندا ہے پھر رونا تینوں پھر دینا پینا ہے نا. ایتھے بھی بس گل یہ جڑا روے کم او دا ہی ہوئے. جڑا او دی بارگاہ جنہ بہتا روندا او دا کم اونی جلدی ہو جاندا ہے. اونوں رون والے پسند نے نا. جڑا رو پوے اونوں سوہنا ہی بڑا لگدا ہے. میرے آقا فرماتے نے جدوں میں روواں گا نا تے لاہور والے محبوب تے نہیں نا روندے ویکھے جاندے. اللہ فرمانا جی تسی کیوں روندے ہو؟ حضور فرمان گیا میری امت دا کی بنے گا. آ میرے غلام تے اینے گناہ کر کے تے آئے نے تے ہن کی بنے گا؟ اللہ فرمائے گا سل تو عطا تو مانگنا تے میں دینا نا. آسان کر کے دا ترجمہ کر دے وہاں. ہاں ہاں پیر میر علی شاہ نے فرمایا وشفا تو شفا ہن پڑیاں. اللہ نے فرمانا وشفا تو شفا اج جویں تو آکھے گا اوویں کر لو. آئے ہائے آئی محشر دے میدان چ شفاعت مصطفیٰ عسا ان یبعثک ربک مقاما محمودا. اللہ فرمایا کہ جویں آکھے گا نا اوویں ویکھو تے صحیح ہن تسی بول دے نہیں جویں آکھیں گا سونیا اوویں. میں دا ترجمہ جے کرنا ہے نوا اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے. خدا کی رضا چاہتے ہیں خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے. خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے. اللہ فرمانے سونے جی میں آکھے گا اویں کر لواں گے. حضور نے کہنا میرے غلام دوزخ وچ پہ سڑ دینے. اللہ فرمائے گا سونے جڑے تیرے نے نا انہاں نو تسی باہر لے آؤ. ہن میرے ول ویکھیا جے حضرت انس دے گھر آئے مہمان تے آپ نے دسترخوان بچھایا تے انہاں کھانا کھادا نا جدوں تے دسترخوان ہو گیا گندا. حضرت انس نے انج دسترخوان کٹھا کیتا تے تندور وچ سٹ آئے. گھر والے تے مہمان آکھیا ایڈی فضول خرچی دسترخوان گندا ہو گیا دھو لو. انہاں تندور وچ سٹ کے جلا دیتا ہے. اور حضرت انس تھوڑی دیر دے بعد گئے تندور وچ ہاتھ ڈالیا تے دسترخوان باہر کر کے کھولیا تو صاف ہو گیا. مہمانہ پوچھا جی اگ دا کام ہے جلا دینا پر اے اگ نے جلایا نہیں صاف کر دیتا ہے. آپ نے فرمایا جی میں تسی مہمان آئے نا جدھر ایک دن سرکار بھی پرونے بن کے آئے سن. آئی دسترخوان سی حضور نے کھانا کھا کے نا تے اس دسترخوان دے ایک کونے نال سارے دسترخوان نال نہیں ایک کونے نال سبحان اللہ اس طرح کر کے تے حضور نے اپنے ہاتھ تے انگلیاں تے مبارک تے چہرہ صاف کیتا. او دن گیا تے اج دا آیا. مینوں یقین ہے جڑی چیز نو محمد دے ہاتھ لگ جان اونوں اگ نہیں سڑ دی تے میں اینوں کدے دھویا نہیں. اینوں میں تندور وچ اگ چ سٹ دینا تے اگ اینوں صاف کر کے مینوں دے دیندی ہے. آ جڑا کملی والے دے غلاماں نو قیامت نو رب نے دوزخ چ سٹنا ہے نا ساڑن لئی کوئی نہیں ایویں صاف صوف کر کے دے. ایویں گناہاں دی شاہ جی میل دھو دا کے تے صاف کر کے نے تے آکھنے چلو جنت چ کیونکہ جنت تے پاک جانے نے نا دوزخ تے رکھی ایویں پاک کرن واسطے. محمد دے غلاماں نو پاک کر کے نا گناہ ساڑ کے ہن کیڑا کلیہ وردا تے سبحان اللہ بولو گے.
او اگلی گھر میرے آقا فرماتے ہیں میں دوزخ دے دروازے تے آ جاؤں گا انج نہ میرے نبی اچھا سچی دسو جیڑی دوزخ وچ کملی والا آ جائے وہ دوزخ تے نہیں نہ رہ جانے حضور نے اے شاہ جی انج ویکھنا تے حضور نے فرمانا تو میلاد کردا سیں جی یا رسول اللہ چل جنت تو 11ویں شریف کھاندا تے پکاندا سیں جی یا رسول اللہ چل جنت تو درود پڑھدا سیں جی یا رسول اللہ روز سون تو پہلے پڑھدا سیں حضور نے فرمایا چل جنت چل جنت چل جنت چل جنت بس پھر انج کہو انج کہہ لو فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی اینج میرے نبی اشارہ کرنا چل جنت چل جنت چل جنت چل جنت اے منظر ویکھیا جی گناہگارا دوزخ چوں نکل کے جدو جنت وال ٹرنا نا ایتھے اعلیٰ حضرت فاضل بریلوی ایک بڑی مٹھی جی گل لکھی ہے آپ فرماتے ہیں جدو گناہگارا نال پیار کرنا نا اینا کملی والے تے جدو گناہگارا نے دوزخ چوں نکل کے جنت وال ٹرنا نا تے راہ چ کھڑے ہون گے نیک راہ چ کھڑے ہون گے ولی جنہاں کدے گناہ کیتا ہی نہیں گناہگارا نے جدو دوزخ چوں نکل کے جنت والے ٹرنا ہے تے نیکاں نے ویکھنا جے کملی والا گناہگاراں نال نہ پیار کری جاندا ہے تے گناہگاراں جدوں نیکاں دے کولوں گزرنا ہے تے نیکاں نے اگنا گناہگاروں 2-4 گناہ ادھارے دیا جے اساں بھی محمد دی شفاعت لانی نے گناہگاراں دے ترلے کر دیا ہونا ہے 2-4 گناہ ادھارے دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے اے بھٹیاں دے گھر جائیے نا علی عباس بھٹی دے انہاں دے گھر دے باہر لکھیا ہوئے گا بھٹی ہاؤس کسے دے گھر لکھیا ہوندا بھٹا ہاؤس کسے دے گھر لکھیا ہوندا چٹھا ہاؤس چیما ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس چودھری ہاؤس لکھیا ہوندا جنہاں زیارت کیتی انہاں نوں پتہ جنہاں نہیں کیتی اللہ سارے نوں وکھاوے کدے مسجد نبی چ جدو جاؤ تے بابو سلام چو میرے نبی دے گھر وال بندہ جدو ٹورے نا حضور نو سلام کرن تے جدو جاندا نا بندہ بالکل این روضۃ من ریاض الجنہ دے دروازے دے سامنے جدو میرے نبی دے حجرے دا کمرے دا دروازہ آندا نا اوتھے انج ویکھے تے موٹے لفظاں نال حضور دے بوئے تے پتہ کی لکھیا ہے ساڈے بوئے تے لکھا ہوندا چودھری چٹھا جٹ بٹ ہاؤس تے نبی پاک دے روزے دے دروازے تے اوتے لکھیا ہے میرے نبی فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی نبی پاک نے فرمایا او جڑی میری امت دے وڈے وڈے گناہگار نے نا محمد دی شفاعت ہے ہی انہاں واسطے مزہ نہیں آ جاتا محمد بوئے جا کے سرکار نے اپنے روزے تے گناہگاراں واسطے کٹی وڈی ڈھارس رکھی ہے میرے حضور دے دروازے تے لکھے ہے میری شفاعت ہے میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے رات نو سون لگیاں آکھیا کرو کملی والے تیری شفاعت بڑے گناہگاراں لئیے تے میرے نال وڈا گناہگار ہی کوئی نہیں ترلا یا سونیا بچیاں دا سر صدقہ دے تے قیامت نو شفاعت عطا کر دیویں شفاعت عطا کر دیویں نمازاں روزے حج زکاتاں تے مان کسے دا نہیں سنیاں دا مان ہے کہ اسا قیامت نو نمازاں روزے نال نہیں بخشیا جانا اسا محمد دی شفاعت نال بخشیا جانا ہے بخشش رحمت نال ہونی ہے مگر یہ نہیں کہ نماز پڑھنی چھڑ دیو نہیں نہیں یہ یاد رکھیا کہ شفاعت بھی انہوں ہی ملنی ہے جڑا حضور نو راضی کر کے جاوے گا ہاں یہ بھی یاد رکھیا جی حضرت خزیفہ رضی اللہ تعالیٰ دی امی مغرب دی نماز دا ویلا تے پتر نو پوچھ دیا نماز پڑھی امی چلیا تے حضور دی زیارت کنے دن ہو گئے نے کہنے لگے جی 3 دن ہوئے نے حضور دی زیارت نہیں ہوئی ماں نے پہلے تے پتر نو ڈانٹیا پھر کہنے لگے جا مغرب دی نماز پڑھ تے نماز پڑھ کے تے عرض کری کملی والے میری امی کہندے نے میری تے میری امی دی بخشش دی دعا کرو اصل جو ماں سنی ماں سی نا تے پتر نو عقیدہ اے دے رہی سی کہ پترہ جدو نماز پڑھ لمے نا پھر نبی نو آکھی کہ ہن میری تے میری ماں دی بخشش دی دعا کرو ماں پتر نو دسنا چاہندی پترہ یاد رکھیں بخشش نماز نہ نہیں ہونی محمد دی دعا نہ ہونی تائیوں تے ماں کہہ رہی کہ نماز پڑھ کے نبی نو آکھی کملی والے میری تے میری ماں دی بخشش دی دعا فرما دے پتہ اذان ہو دی ہے نا سنیاں دی مسجد کہ جدو اذان پڑھ کے تیسی کہنے اللہم رب حاضر دعوت التامات والصلاة القائمات آت محمد الوسیلة والفضیلہ والدرجة الرافیہ وبعثه مقاما محمودا وہ جڑے میں پڑھے نا آسائیں باسک ربک مقاما محمودا وبعثه مقاما محمودا للذی وعدتا ورزقنا شفاعته یوم القیامہ
سنی کھلوتا مسجد آیا نماز پڑھن اذان پڑھ لئی اذان پڑھ لئی نماز پڑھنی ہے آیا بھی رب دے گھر کھڑا بھی رب دے گھر وچ تے اذان پڑھ کے کی کہہ رہا ورزقنا شفاعتہ یوم القیامہ مینوں قیامت نوں محمد دی شفاعت دیویں پتہ لگیا سنیاں نوں ماواں نے عقیدہ دیتا پتر اذاناں تے نمازاں نال بخشش نہیں ہونی محمد دی شفاعت نال ہونی ہے بخشش مصطفیٰ کی شفاعت نہ لی ہونی ہے مت کتنے کو نمازاں تو روزاں تے ہمیں مان کری جاوے وہ تو ہو رہے منہ تے مار دے رب بخشش شفاعت مصطفیٰ نہ لی ہونی ہے آج لوگ کہندے کسی نے کسی دے کام نہیں ہونا کسی قیامت نو کام اپنے کیتے کام ہونے نے پر میں تینوں سناواں مدینے دی عورتاں آئیاں نبی پاک دی بارگاہ عرض کر دیا یا رسول اللہ سارا دین مرداں واسطے آیا عورتاں لی کوئی نہیں حضور فرمایا کیوں عورتاں کہہ لگے نمازاں پڑھن تے مرد حج کرن تے مرد جہاد کرن تے مرد اسی عورتاں بچے پالن تے روٹیاں پکان آئیاں دنیا تے نبی پاک نے فرمایا تسی ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آیا کرو میں تہانوں بھی دین سکھایا کراں گا ہر ہفتے اما عائشہ دے حجرے چ عورتاں دی محفل میلاد سج جانی تے خصوصی خطاب خطیب الانبیاء دا ایک دن میرے نبی خطاب عورتاں نوں فرما حضور نے فرمانا سنو عورتوں سنو بیبیوں میرے کریم نے فرمایا جس عورت 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نہ اللہ قیامت نو ماپیاں نو جنت عطا فرماوے گا اچھا گناہگار دا پتر تے دنیا دار دا پتر تے امت دا پتر دنیا تو ٹر جاوے تے او شفاعت کرے ماپے جنت چ جا سکدے نے تے آمنہ دا پتر کرے تے جنت چ نہیں جا سکدے تین بچیاں دی گل ایک عورت اٹھ کے کھلو گئی عرض کیتی یا رسول اللہ جے 2 ٹر جان میرے نبی دی رحمت موج چ گئی فرمایا او بھی جنتی ایک عورت اٹھ کے کھلو گئی عرض کیتی یا رسول اللہ جے ایک نابالغ بچہ فوت ہو جائے میرے نبی فرمایا او بھی جنتی بلکہ حضور نے فرمایا جڑا کچا بچہ اپنی ماں دے شکم وچ فوت ہو جائے او بچہ قیامت نو اپنے ماپیاں نو اپنے ناڑو نال بن کے کھچ کے جنت چ لے جائے گا عورتاں خوش ہو کے چلیاں گیاں مایا شاہ نکرے بہ کے پیاں روندیاں نے ادھر مایا شادی اولاد کوئی نہیں میرے آقا حجرے چاہے پیغمبر آیا شانو روندیاں ویکھے آؤ فرمان لگے آجا کیوں پہ رونی ہے مایا شاہ نے عرض کی تھی کملی والے آؤ جدے 3 ٹر جان جنتی ہے جدے 2 ٹر جان جنتی ہے جدے 1 ٹر جائے جنتی ہے عرض کر دیئے سونے آؤ جدہ ہو گئی کوئی نہ میرے نبی دیاں کچھ اتھرو آ گئے فرمایا ایسا رونا جدہ کوئی نہ ہوئے تو میں جو بن کے آ گیا تیری شفاعت تو صدقے محشر دا میدان ہوئے گا ایک گناہگار نو کھچ کے فرشتے دوزخ وال لے کے جان گے اور روندہ تے کرلاندہ ہوئے گا روندہ تے کوئی نہیں سنے گا بابا آدم کو لو فرشتے گزرن گے نا تے بابا آدم فرمان گے ٹھہرو آپ فرمان گے تو کدہ امتی ہیں او کہے گا جی میں محمد دا امتی ہاں سی بابا آدم محشر دے میدان چ کرن کہن گے بیٹا احمد حضور آکھن گے جی ابا جی تے آدم فرمان گے او ویکھو تواڈے امتی نو نا فرشتے دوزخ چ لے جا رہے حضور فرمان کے فرشتے ٹھہرو فرشتے کہن گے جی اسی اللہ دے حکم دے پابند نبی پاک اللہ دی بارگاہ چرچ کریں گے یا اللہ فرشتہ نے میری عطا دا حکم دے اللہ فرما گیا فرشتہ جو میرا باقی کہندا او کرو نبی کریم فرمان گئے دے عمل دوبارہ تولو جدو او دے ترکڑی تے رکھ تے میزان تے جدو رکھ کے عمل تولے جان گے تے او دے گناہ زیادہ ہو جان گے تے نیکیاں کم ہو جان گیاں تے فرشتے آکھن گے آ ویکھ لو جی تے گناہ زیادہ نے اس واسطے نو دوزخ دا حکم ہے حضور فرمان کے 2 گھڑیاں ٹھہرو اے میرے والے کہ نبی پاک نے نا اس طرح کر کے اپنی جیب دے وچوں ایک پرچی نکال کے اودی نیکیاں دے پلڑے چ رکھنی ہے سبحان اللہ نیکیاں بدنی تے گناہاں پلا پلڑا ہولا ہو جائے گا اللہ فرمائے گا انہوں جنت چ لے جاؤ او گناہگار قدم پھڑ کے آکھے گا اے معاشر دے میدان تے کوئی کسے دا نہیں پیا بندا سونی شکل والے تو کون ہے میرے آقا فرمان گئے میں تیرا نبی محمد آؤ او قدم پھڑ کے آکھے گا کملی والے آؤ اے کیڑی نکی ہے کیڑی منو یاد ہی کوئی نہیں حضور سینے لگا کے فرمان گئے تسا بھول جانا ہے اسا یاد رکھنا ہے ایک دن سون لگے آؤ رات نو درود پڑھ کے ستا سے تو پڑھدا رہے میں کٹھا کردا رہے تیری شفاعت رنگا تو صدقے
بس بھائی آخری گل سن لو مکدی مکا دیواں مولانا روح فرما دے نے آجڑی پہ بکریاں چارے شام دا ویلا تے ایک بکری نا اجڑ چو بچھڑ کے تے دور چلی گئی تو دے پیچھے بگیاڑ تے بھیڑیا لگ گیا او ہرنی بکری اگے اگے تے بگیاڑ پیچھے پیچھے دور بکری چل گئی تو انہیں اچانک پہاڑ تو چھلانگ ماری نیچے دلدل وچ پھس گئی ادھر بھیڑیے تے بگیاڑ نے بھی چھلانگ ماری وہ بھی دلدل چ پھس گیا جدو دلدل چ پھسے نا تے بکری ہسے تے بگیاڑ روے بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا مر تو بھی جانا تے مر میں بھی جاواں دوویں دلدل چ پھس گئے ہاں تے میں رونا تو ہسنی ہے بکری کہنے لگی سورج وال ویکھ انہیں سورج وال ویکھیا تے کہنے لگا سورج ڈوب رہا ہے سورج ڈوب رہا ہے کہنے لگی میں تاں ہی تے پی ہسنی ہاں کہنے لگی وے بگیاڑا جدوں سورج ڈوب جانا ہے میرے مالک دی آجڑی نے بکریاں لے کے باڑے چ جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں آنے تے میں وچ نہیں آنا میرے مالک ڈھونڈ دیا مینوں تے آگے کڈ کے لے جانا ہے وے ہسنیاں تیرا کی بنے گا تیرا مالک ہی کوئی نہیں او سنیو لاہور دے رہنے والیوں گھبرایا جانا کہ مالک کملی والا ہے پھر بچ جاواں جدے مالک ہونو بچان آئی جاندے نے جدے مالک ہونو بچان آئی جاندے نے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو اللہ سانہ قیامت نو حضور دی شفاعت نصیب فرمائے آمین